شمار حمد و ثنا خالق لم یزل مالک ارض و سماوات دی جس سونے رب نے اسا سارے نو انسان بنایا انساناں وچوں مسلمان بنایا تے او دا شکر ہے کہ کریم آقا دا امتی تے غلام بنایا کروڑا مرتبہ درود و سلام دے گزرے سونے نبی دی ذات تے جنوں اللہ سارے زندہ نبیاں دا مسجد اقصی دے وچ امام بنایا حمد و صلاۃ تو بعد دعا ہے اللہ پاک آج دی یہ حاضری قبول و منظور فرمائے ساڑھے بزرگ یا محمد یونس صاحب دنیا فانی تے رخصت ہوئے دعا کرنے رب کائنات انہاں دی بخشش و مغفرت فرمائے اور جنت الفردوس سے اندر اعلیٰ مقام نصیب فرمائے اور میرے بھائی محمد یوسف صاحب کو اللہ پاک اس عظیم صدمے تے صبر جمیل عطا فرمائے اور رواحقین نو بھی اللہ پاک اس سے صبر کرن دی توفیق عطا فرمائے سامن دی احتشام گزشتہ ماہ مبارک محرم الحرام دا گزریا عظمت حسین پاک دے حوالے دے نال اور اے مہینہ سفر مظفر دا اولیاء کاملین دی ملاقات دا مہینہ ہے یہ دو مہینیاں دی بڑی عظمت ہے ویسے تا ہر مسلمان دی نظر دے اندر اللہ دے ہر دن دی عظمت ہے میں سادے انداز نے گل پیش کر رہا ہوں تو ہو جائے گا کہ اسی کیوں آخنے کہ ہر دن دی عظمت ہے کیونکہ ہفتے دے دن بھی میرے آقا دے سانس لائے بولو یار ذرا سبحان اللہ ہفتے دے دن بھی حضور نے سانس لائے اتوار دے دن بھی حضور نے سانس لائے سوار دے دن بھی حضور نے سانس لائے ہے جی منگل دے دن بھی حضور نے سانس لائے بدھ دے دن بھی حضور نے سانس لائے جمعرات دے دن بھی حضور نے سانس لائے جمعہ دا دن بھی حضور نے سانس لیا ساڑھے واسطے ہر لمحہ ہی خوبصورت ہے اللہ دا ہر دن سونا ہے مگر انہاں دی آپس کوئی عظمت ہے کچھ مقام ہے جس طرح اللہ پاک نے قرآن پاک دے اندر ارشاد فرمایا کہ تمام انبیاء دا آپس ایک دوسرے تو ود کے مقام ہے تلک الرسل فضلنا بعضهم علی بعض اللہ فرماندا ہے ایک تو ود کے میں دوسرے نبی نو شان دیتی ایویں دلہ دا بھی بڑا شان ہے بڑا مقام ہے بڑی عظمت ہے اساں سارے مسلمانہ دا ایک عقیدہ ہے کہ اللہ وحدہ لا شریک ذات ہے دوجا خدا کوئی نہیں بیٹھے ہو کہ نہیں بیٹھے یار میری گفتگو دے اندر کوئی دل آزاری علی گل نہیں ہوتی میں سارے مسلمان پر آمن لے کے نال چلنا میں جڑی گل پیش کرنی ہے اگر محبت تہاڈا دل گوارا کرے کہ گل ٹھیک ہے من جائے تو تسی سبحان اللہ کہنی ہے میرا سینہ کھل جائے گا یار اللہ وحدہ لا شریک ذات ہے دوجا خدا کوئی نہیں انجی سنیا دا عقیدہ ہے کریم آقا جیا مصطفیٰ کوئی نہیں اللہ وحدہ لا شریک ذات دوجا خدا کوئی نہیں کریم آقا جیا مصطفیٰ کوئی نہیں اور سیدنا صدیق اکبر جیا باصفا کوئی نہیں جناب سیدنا حضرت عثمان غنی جیسا با حیا کوئی نہیں جناب سیدنا فاروق اعظم جیسا با وفا کوئی نہیں تڑ کے بولے جے پیر علی جیسا شیر خدا کوئی نہیں بڑی مہربانی تے جڑا حالے بھی نہیں بولیا وہ دی کنجوسی دی انتہا کوئی نہیں کیونکہ سونی گل ہوے بندہ پھر بھی نہ بولے بڑی مہربانی مسکرائے جے اللہ تانوں مسکراندا رکھے اے سونیا دا ذکر سن کے مسکرانا چاہیے کیونکہ اے او یار نے نبی دے جدوں اوندے سن حضور مسکراندے سن اس محبت اور لگن نال محفل چگاؤ جدو واپس جاؤ فرشتے چہریاں وال تکڑ عجیب غلام نے نبی دے محفل چگئے سن خطاواں دے پرے واپس آنے گناہ کوئی نہیں اللہ حاضری قبول منظور فرمائے اللہ پاک قرآن پاک ارشاد فرماتا ہے ان اللہ اشترا من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ سادہ دیا ترجمہ اللہ فرماتا ہے ان اللہ اشترا میں اللہ خرید و فروخت کرنا کی کرنا بولو تو صحیح آگ خرید و فروخت کرنا ان جاکھو وپار کرنا اللہ کادا وپار کرنا وپاری بڑے نے کوئی کپا دا کردہ ہے کوئی کڑک دا کردہ ہے کوئی الیکٹرونکس دور ہے
इलैक्ट्रिकल दा करदा है, मशीना लेंदा दिंदा है, कोई किसी चीज का व्यापार करदा है, अल्लाह तू कादा करना है ते किदे नाल करना है? हर बंदे नाल करना है। इत्थे दा जेड़ा बंदा व्यापार करे वो वेंदा नहीं, मुसलमान है तो ओदे नाल भी करेगा, गैर मुस्लिम है तो ओदे नाल भी करेगा, क्योंकि व्यापार करना है ना, आपा व्यापार करेगा। अगर वो मजूसी है तो ओदे नाल भी करेगा, अगर बेईमान है तो ओदे नाल भी करेगा, ईमानदार है तो ओदे नाल भी करेगा। अल्लाह तू जो व्यापार करना है तू किदे नाल करना है? रब दा कुरान बोलिया इन्नल्लाह अश्तरा मिनल मुमिनीना, अल्लाह फरमांदा है मैं जो व्यापार करना हर नाल नहीं करदा, मैं नबी दे नौकरा नाल व्यापार करना, मिनल मुमिनीना मोमना नाल करदा। अल्लाह की लेना देना है? तू जो व्यापार करना है लेंदा की है, दिंदा की है? अल्लाह फरमाता है अनफुसहुम, मैं जान लेना। मैं की लेना बाबा जी? जान लेना। और अल्लाह फरमाता है व अमवालहुम, मैं माल भी लेना। की लेना अल्लाह? बोलो तो सही यार। अल्लाह हुणे लैन नहीं लगा, टेंशन ना लाओ, जान नहीं जान लगी, एक बारी गल तां करो ना। अल्लाह फरमाता है मैं जान भी लेना माल भी लेना। अल्लाह दिंदा की है? फरमाया बिअन्ना लहुमुल जन्नह, इहदे बदले जन्नत अता फरमाया। पहली चीज अल्लाह फरमाता है मैं मोमना नाल व्यापार करता, हर बंदे नाल नहीं। मोमिन कौन है? मोमिन है कौन? सादी जी गल है। अल्लाह फरमाता है जेदे दिल दे अंदर मेरे नबी दा प्यार है, वो बंदा मोमिन है। वो मोमिन है जेदे दिल दे अंदर मेरे सोने नबी दी मोहब्बत है, मेरे सोने नबी दा प्यार है, मेरे सोने नबी दी अकीदत है। फरमाया बंदा मोमिन है। या अल्लाह मोमिन दी जान लेना है, मोमिन दा माल लेना है। अल्लाह फरमाता है हाँ मोमिन दी जान भी लेना माल भी लेना। या अल्लाह काफरां दी जान भी तो तू ही लई है। समझे जी जरा गल हो यार, जान काफरां दी भी निकली, लई तो तू ही है। लेकिन अल्लाह आंदा नहीं मैं उन्हां नाल व्यापार नहीं करदा। अच्छा मजे दी गल एक गल समझा जी, मैं एक मिसाल पेश करना। ए कपड़ा मैं दे देना बुजुर्गां नूं, वापसी मैं इन्हां नूं पैसे दे के लवांगा या मेरा अपना ले लांगा? बोलो तो सही यार, अपना ही है ना, जो दिता ही मैं वे। या अल्लाह सानू तेरी समझ नहीं आती, जान दिती तू। बोलो तो सही तरह यार, अगर दिल बोले तो बोलो। या अल्लाह जान तू ही दिती है, लैन भी तू ही लगा है, लेकिन अन्ने मैं व्यापार करना। भाई चीज जेड़ी आप दिती होवे ना वो वापस मुल नहीं लई दी, वो अगले दी हुंदी है ते तां लई दी है। या अल्लाह जान तो तू ही दिती है, मगर तू अल्लाह मैं व्यापार वास्ते लेना। एदी वजह फरमाया बंदिया मैं तो तीनों दिती सी, तू मेरे यार तो यार दिती है, कीमती होगी है। मैं तो तीनों दे दिती सी, तू किधर कीती है? मेरे यार दे नामे ला दिती। जो वेला आया यार तो कुर्बान कर दी। हुजूर दी अजमत दी गल आई, आशिक सीना ताड़ के खड़ गया। ओए खबरदार कोई मेरे हुजूर दे बारे गलत गल ना करे, मैं जान मार देंगा सोने दे नाम तो यार। अल्लाह फरमाता तेरी इस गल दी कीमत कीती, इस गल दा मुल पाया। अच्छा अल्लाह फरमाता है एदे बदले अच्छा मैं जान भी लेना ते दूसरी केड़ी शय सी? बोलो तो सही, हाजर दिमाग बैठे हो। अल्लाह फरमाता है माल भी लेना। अच्छा भी जान हर कोई नहीं दिंदा, जान एक ने दी है जिन्हों हुजूर ने कंधे ते खिलाया है। बोलो जरा सुभान अल्लाह। यार इश्क की गल हो बाबा जी, एक गल दे दिया बड़ा फुल बड़ा प्यारा मेरे ज़हन ते आ गया। हुसैन पाक दी शान दे अंदर यार जरा तवज्जो करिया जे, अगर कोई बंदा नमाज पढ़दा होवे ओदे अगों लंघीदा है, बोलो तो सही नहीं। अच्छा उस अगों बंदा अगर लंघे
گناہ ہوئے گا نا حضور دا فرمان ہے فرمایا اگر گزران والے کو پتا ہوندا کہ میں گناہ کنا ہے تو فرمایا وہ کھڑا رہندا حتیٰ کہ زمین چ دبیا جاندا مگر نماز پڑھن والے دے اگوں نہ لنگدا نماز پڑھن والے دے اگوں لنگنا گناہ ہے تے انہوں بلوانا بولو تو صحیح اگر انہوں کو گل کرے بنا بلوائے یہ اس تو بڑا گناہ ہے تے جے انہوں پھڑ کے ہلا چھڑے بولو تو صحیح یار اچھا جو ہلاوے بھی نہ بلاوے بھی نہ اگو بھی نہ لنگے بلکہ اتے بہ جے سمجھو یار گالو یار بیٹھے کتھے دے یار ہلایا نہیں بلایا نہیں گل نہیں کیتی بلکہ ایک ہستی ہے نماز عام بندہ نہیں پڑھ رہا نماز مولوی رمضان نہیں پڑھ رہا نماز علاقے دا خطیب نہیں پڑھ رہا نماز کوئی پیر نہیں پڑھ رہا نماز کوئی ولی نہیں پڑھ رہا کوئی غوث نہیں پڑھ رہا کوئی قطب نہیں پڑھ رہا کوئی ابدال نہیں پڑھ رہا کوئی صحابی نہیں پڑھ رہا کوئی رسول نہیں پڑھ رہا کوئی نبی نہیں پڑھ رہا بلکہ نماز پڑھنے والی ہستی امام الانبیاء کی ذات ہوئے بچہ چلدا چلدا آوے اتے بہ جے تو شریع دا مسئلہ ہے کہ اگر کوئی بندہ نماز پڑھ دا ہوئے بچہ آ جائے نا تو انہوں سیڈ تے کر دے حضور نے نماز لمبی کیتی ہے بچہ نہیں ہٹایا بولو ذرا سبحان اللہ جنہاں دل خوش ہویا حسین دی شان سن کے حضور نے بچے نو پیچھا نہیں کیتا حضور آقا نے نماز دراز کیتی ہے یا رسول اللہ حکم تو اڈا ہے کہ بچہ آجے سیڈ تے کر دیو تے آپ نماز لمبی کیتی جے فرمایا اے عام بچہ نہیں اے بچہ عام نہیں رب دا حکم ہے اس میں جملہ پیش کر دیا کہ یار تینو حجے تک حسین دی سمجھ نہیں آئی جیدی خاطر نبی آدھا امام اپنی نماز لمبا کر دیں انہوں مولا حسین کر دیں آداب مصطفیٰ میں شریعت کھڑی رہی آداب مصطفیٰ میں شریعت کھڑی رہی دروازہ بطول پہ رحمت کھڑی رہی سجدے میں تھے حضور اور پشت پر حسین حسین تو بیٹھے رہے عبادت کھڑی رہی اتھے کو اور جملہ دیا یہ تو اڑے ذوق دی نظر سوار نانے دی پشت ہوتے بیٹھا زہرہ دا چین رہ گئے چاچو سوار نانے دی پشت ہوتے ساڑھی سریکی زبان ہے سوار نانے دی پشت ہوتے بیٹھا زہرہ دا چین رہ گئے نبی نے سجدے کو طول بخشے دیتا سارا دارین رہ گئے میں پوچھتا مولوی تینتو نماز باطل یہ ہے مکمل نبی نے سجدہ خدا کو کیتے ذہن دے وچ حسین رہ گئے برحال جی سوار نانے دی پشت ہوتے بیٹھا زہرہ دا چین رہ گئے نبی نے سجدے کو طول بخشے دیدہ سارا دارین رہ گئے میں پوچھتا ملا تیتو نماز باطل یہ مکمل نبی نے سجدہ خدا کو کیتے ذہن دے وچ حسین رہ گئے حسین تیری عطا کا چشمہ حسین تیری عطا کا چشمہ دلوں کے دامن بھگو رہا ہے یہ آس پاس برستا بادل تیری محبت میں رو رہا ہے صبا بھی گزرے جو کربلا سے تو کہتا ہے اس سے عرش والا تو اور دھیرے گزر یہاں سے میرا شبیر سو رہا ہے تو اور دھیرے گزر یہاں سے کہ میرا شبیر سو رہا ہے برحال میں عرض کر رہا سا اللہ فرمانا ہے میں جان بھی لینا حسین نے مال بھی دیتا ہے تو جان بھی دیتی ہے سبحان اللہ حق بندہ یار اچھا ویسے ایک گل استخارہ بھی کرا لو نا تے پاوا قرآن اندازی کر لو پھر بھی سبحان اللہ بڑھ دیئے تھے ذوق نال بولیا کرو جدو حضور دا ذکر ہے نواسیاں دا ذکر ہے دل نو ٹھنڈک پیندی تے بولیا کرو اللہ اگے فرماندا ہے میں مال بھی لینا مال کیدا دیتا ہویا ہے بولو رزق اللہ دیتا ہے دیا اللہ دیتا ہے پتر اللہ دیتا ہے مال اللہ دیتا ہے جداد اللہ دیتا ہے عزت اللہ دیتا ہے زبان بھی پھر بولو زبان بھی زبان اللہ دوے رزق اللہ دوے مال بھی اللہ دوے جان بھی اللہ دوے تے بدلے چ وپار اچھا یا اللہ تو جان بھی لینا ہے مال بھی لینا ہے تے بدلے چ دینا ہے جنت تے دنیا دا وپار دا اصول ہے وے کہ جیڑی شے لئی جائے وہ بھی ویکھو تے جیڑی جیتی جائے وہ کھاؤ بولو تو صحیح یار
جیڑی شاید دیتی جائے وہ بخاؤ بھائی بھائی آ کپڑا تینوں دے لگا ٹھیک ہے اے دے بدلے آ موبائل میں تیرے کو لینا ہے سمجھائی کہ نہیں جو چیز دیتی جائے وہ بھی بخاؤ دیکھو تے بخاؤ جو لینی ہے وہ بھی دیکھو بخاؤ یا اللہ جان تو لینا ہے تو ویکھی ہے گل سمجھا جی بزرگو جان یا اللہ تو لینا ہے تو ساڑھی جان ویکھی ہے تو مال ساتھوں لینا ہے تو ساڑھا مال بھی ویکھے ہے بدلے دینا ہے جنت وہ تو وکھائی کون نہیں بولو ذرا سبحان اللہ یا اللہ تو خود پہ آنا ہے قرآن کہ میں جان بھی لینا مال بھی لینا بدلے دینا جنت تے جنت وکھائی کون نہیں مال ویکھ لیا جان ویکھ لئی سارا کچھ تیرے سامنے میں سانو تا دیوار دے پیچھے دا پتہ نہیں لگدا تے یا اللہ اسی تیرے نال وپار کنج کران گے اے تجارت کس طرح ہوے گی اللہ فرماندا ہے پھر قانون ہے کہ جے خود نہ چیز ویکھی ہوئے کسی اعتبار والے نوں بھیجی دا ہے بولو تو صحیح یار کسی اعتبار والے نوں بھیجی دا ہے انہوں وکھائی دیئے چیز جس تے اعتبار ہوئے آپ انج کرنے اللہ فرماندا ہے ایک ایسی ہستی جنہوں تسی بھی ملو جنہوں میں بھی ملنا بلکہ انج آکھو جنہوں دشمن بھی صادق تے امین کندے رہے آپ اس طرح کر لینا ایک سالس رکھ لینا یا اللہ ٹھیک ہے اللہ فرماتے قادر تے تو اعتبار ہے اسی آکھے یا اللہ سانو وہ تے یقین ہے اسا تینوں بھی نہیں ویکھیا انہیں آکھیا ہے اسی آکھے ہے مان لو رب ہے گئے اسی آکھے سونے محبوبہ مان لیا ہے گئے اللہ دے نبی تسا ارشاد فرمایا جنت ہے گی اسی مان لی ہے گی دوزخ ہے گی مان لیا ہے گئے فرشتے ہے گئے اسی مان لیا فرشتے دے باری چپ کر گئے جی یار اے سارے جان کڈن والے نہیں ہوندے جان کڈن والا ایک فرشتہ ہے بولے کرو یار اسی سونے دی ذات نو ماننے اللہ کہ ٹھیک ہے پھر انج کر لینے میرے محبوبہ انج کر اے تیرے نال پیار کر دیں میں بھی تیرے نال پیار کرنا تو سچا ہے تینوں دشمن بھی مان گئے نے تے سونیا میں کرنے وپار تیرے غلاماں نال ہن انج کر ایک واری عرش تے آ کی کر عرش تے آ اللہ مقصد کیے مطلب کیے میں لڑیے جان میں لڑے مال بندیاں دا تے انہاں نوں دینیے جنت ویکھ کے جا فکلا کنج دیے آتن وفا چھٹا بھی کنج دی جنت آقا گئے سیر کی تھی واپس تشریف لے آئے میرے آقا دا حکم ہویا سونے غلاموں جی آقا اللہ جان لندہ ہے عرض کی تھی یا رسول اللہ جان لندہ ہے اللہ مال لندہ ہے ہاں یا رسول اللہ مال لندہ ہے فرمایا دے چھڑو جنت وارے چھے جنت آقا نو معراج کران دی ایک وجہ اے بھی سی ویسے 17 وجہ ایسی خوبصورت نے کہ جناب دے سامنے میں پھولا کو پیش کر سکتا مگر میں ایک جگہ وجہ پیش کی تھی اللہ کی اللہ میں جان بھی لینا بولو مال بھی لینا انہیں بدل زندہ کیا فرمایا جنت دا فرمانا ہن اسی لوگ رب نال سودا کریے کہ نہیں ہے موڑ بولو تو صحیح آگ موڑ بڑھنا ہے کہ رب دی ذات نال سودا ہو جائے اللہ سانو جنت دوے اصلی جان تے مال دے دئیے ہے وارچ جدو وارچ ہے پھر آؤ میرے آقا دا فرمان سنو فرمایا بندیو میرے غلاموں اے اللہ تو انہوں ڈائریکٹ عذاب نہیں دے لگا سادہ جا حکم منو کی کریے بالک فرمایا جدو بھی اللہ دا نہ آوے میرا نہ آوے وار دیا جی سارا کچھ بولو تو سبحان اللہ کی کرے جی ادو میرے رب دا نہ آئے کوئی تو تعریف سنائے میں سے جناب دے سامنے ایک گل پیش کرنا چاہنا حضرت ابراہیم علیہ السلام نے اللہ پاک نے نا انہا کمال دیتا کہ 12,000 کتے حضرت ابراہیم علیہ السلام دے ریوڑ دا خیال کر دے
کتنے بولو 12,000 کتے حضرت ابراہیم علیہ السلام دے ریوڑ دا خیال کریا کر دے سن تے بکریاں دا اندازہ تسی خود لا لو کہ کتنی ہونی اور ہر کتے دے گال دے اندر سونے دا پٹا تے ہیرے جڑے ہوئے لوگاں ابراہیم علیہ السلام نے آکھا بھی عجیب گل ہے سونا چاندی ہیرے جواہرات تسی کتیاں دے گل پا دیتے اے دی وجہ ابراہیم علیہ السلام مسکرا کے جواب دیتا فرمایا کہ میں دسنا چاہنا اے ہیرے جواہرات دے پیچھے پجنا کتیاں دا کام ہے اینا دے پیچھے نہیں مومن اگر پیار کرے گا تو حلال مال نال پیار کرے گا اپنی جان اگر دے گا تو رب دے نہ آتے اے تبلیغ کر رہے ہیں ایک گلہ ہو رہی ہے اللہ دے فرشتے نے سنیا کہ عرض کی تھی مالک اور شیطان بھی دوڑیا رب دی بارگاہ یا اللہ ابراہیم علیہ السلام کہندے نے پہے کہ ہیرے جواہرات تے سونا میں کتیاں دے گل پا دیتا ہے ایک کتیاں دے سونا لگدا ہے مومن نو اللہ دی رضا سونی لگدی ہے تے تسی امتحان تے لو ابراہیم علیہ السلام بھلا دیندا بھی ہے کہ نہیں سونا ابراہیم بھلا دیندا بھی ہے کہ نہیں جناب دے سامنے ایک واقعہ پیش کرنے لگا کہ حضرت ابراہیم علیہ السلام دے بارے جدو شیطان نے گل کی تھی نا رب دی بارگاہ یا اللہ خود تا دوجے نو تبلیغ کردا ہے ایڈا وڈا تو ریوڑ دیتا ہے بھلا تیرے نام تے دلے گا اللہ نے فرمایا آزما کے دیکھ لینے سبحان اللہ آزما لینے دندا کہ نہیں دیر تے صبر ہے کہ نہیں اللہ پاک نے فرشتے نو بھیجیا فرشتہ کون ہے جبریل امین سونے دی بارگاہ حاضر ہویا جدو پائی سوال لے آن گیا پائی انشاءاللہ ادھو ہی ختم شریف پڑھا وہ پتلا ذرا سوال اللہ بولا تو جو ہے کہ نہیں ابراہیم علیہ السلام پھر رہنے بکریاں چرا رہنے اے یاد رکھو حضرت ابراہیم علیہ السلام دی بکریاں نو شیر بھی کے آڈی سکھا دے وہ بھی حفاظت کریا کر دے سا کہ جبریل امین انسانی شکل دے اندر آئے مرد بڑے نوجوان جنگل چ بہ گئے اللہ ہو ذکر شروع ہے رب دا ذکر اونچی آواز نال کری جاندے حضرت ابراہیم علیہ السلام جدوں آئے نا تو سنیا کہ میرے رب دا کوئی نام لیندا ہے سبحان اللہ کوئی ہے جڑا اللہ اللہ پیا کردا ہے اے اللہ اللہ کرن والے بھی نیک نے ہر بندہ اللہ اللہ نہیں کر سکتا اور پھر یہ بھی یاد رکھیا جے اللہ اللہ کیے جانے سے اللہ نہیں ملتا اللہ والے ہیں جو اللہ سے ملا دیتے ہیں ذکر پہ کر دے حضرت جبریل پاک تشریف لے آئے انہوں نے اللہ دا ذکر شروع کر دیتا ابراہیم علیہ السلام نے سنیا ابراہیم علیہ السلام جب سنیا تے آپ تشریف لے گئے فرمایا ایڈی سونی آواز اللہ دی حمد و ثنا میں جاواں تے صحیح بندہ کون ہے آپ تشریف لے گئے تو جدو آپ آئے نا تو چاڑ کے اللہ دا فرشتہ چپ ہولی ہولی ذکر ابراہیم علیہ السلام نے آکھیا سونیا جس رب دا تو منن والا ہے اونوں میں بھی مننا محبوب دوواں دے تے نا تو ہولی ہولی رہنا شروع کر دیتا اونچی ذکر کر میں بھی سنا سبحان اللہ ذرا زور کے ذکر کرنا مینوں بھی چس ہوندی ہے میرے جے رب دا نام ہوندا ہے جس مالک مینوں بنایا ہے اونچی ذکر کرو نے آکھیا میں نہیں کرنا سبحان اللہ یار کر دے یار تیری آواز بڑی سونی سبحان اللہ اللہ دا نام سنا دے یار جویں آج اسی بندے کہنے بھی یار کوئی نعت ہی سنا دیو سبحان اللہ آواز بڑی سونی کوئی بچہ سونا قرآن پڑھتا ہوئے سے کہنے یار قرآن پاک کے سنا دے یار تیری آواز بڑی پیاری یہ عاشقاں دی نشانی ہے فرمایا کہ قرآن ذرا اللہ دا نام سنا اللہ دا ذکر سنا انہوں نے آکھا نہیں ایویں نہیں سناواں گا بھی کیویں سنائے گا انہوں نے آکھا میری ایک شرط ہے کی شرط ہے میری یہ گل ہے کہ اگر میں تینوں ذکر سناواں تے بکریاں دا تیسرا حصہ مینوں دے سبحان اللہ کی کرے گا ایک ریوڑ جو تیسرا حصہ مینوں دے پھر میں تینوں اللہ دا ذکر سناواں گا آپ نے فرمایا سستا سودا ہے سبحان اللہ اے سودا سستا ہے یار دا ذکر آوے بندہ سب کچھ دے دیندا ہے اے تو تیسرا حصہ منگیا ہے کر ذکر اللہ دا سبحان اللہ انہیں ذکر سنایا تیسرا حصہ دے دیتا ہے فرمایا پھر کر سبحان اللہ وہ لے کے پھر تیسرا حصہ لگا گا فرمایا ٹھیک ہے تیسرا حصہ پھر ذکر سن لیا فرمایا یار مزہ بڑا ہے ایک اور پھر کر سبحان اللہ
ایک اور پھر ذکر کر. انہیں کہا پھر ساریاں میری ہو گئی ہے بکریاں, سارا ریوڑ. فرمایا تیرا ہو گیا پر ذکر کر, سونے دا ذکر کر. انہیں پھر ذکر کیتا, اللہ دی حمد و ثنا بیان کیتی, آپ نے سارا دے دیتا. فرمایا ایک باری پھر کر. چوتھی باری انہیں کہا بچے ہی کچھ نہیں تیرے کھل ہون کی دے گا, سارا کچھ تو منو دے چھڑے, مال تو میرا ہو گیا, ہون کی دے گا. آئے ہائے ہائے, رب دے قرآن دے مطابق الفسہم, میں جان لینا. ابراہیم علیہ السلام آکھن لگے گھبرا نہیں, ہلے ایسی قیمتی چیز میرے کول موجود ہے, تو نہ سنا اور کچھ نہیں. ریوڑ چران واسطے کوئی تا چاہیے دا ہوئے گا, منو رکھ لگی یار. ریوڑ چران واسطے تو بندہ چاہیے دا نا, تو ایج کر ذکر کر میرے مالک دا, منو نوکر رکھ لے, منو خرید لے, میں تیرا جڑا کام آکھے گا کرا گا, سارا تیرا ریوڑ چراوا گا, مگر میرے رب دا ذکر سنا دے. ذکر سنا لیا. ذکر سن کے نا ابراہیم علیہ السلام فرمایا ہن میں تیرا. او اللہ دا فرشتہ کہنے لگا میں کی کرنا ہے, میں ایک امتحان لین آیا سا رب دی طرفوں. میرا رب مسکرایا, فرمایا ابلیس مردود ویکھیا ہی, ویکھیا ہی کہندا سے ابراہیم علیہ السلام تیرا ذکر بھول جائے گا. یہ تو فرشتیاں نے بھی کہہ دیتا سی یا اللہ انہاں نوں نہ بڑھائی, اے لڑن گے کدی گول گپے پیچھے, نہیں سمجھ آئی یار, کدی مال پیچھے, کدی جائیداد پیچھے. اللہ فرمائے فرشتے ہو جو میں جاننا نا تسی نہیں جان گے. ایسے بھی وچ ہے گے نے, ایسے بھی وچ ہے گے نے, ایسے بھی پیدا ہون گے میرے نام تے سب کچھ قربان کر دیں گے. ہوندا ہے کہ نہیں؟ غازی علم الدین شہید نو ویکھ لو, غازی عامر چیمہ نو ویکھ لو, سلطان محمود غزنوی نو ویکھ لو, یار سارے چھڈو حسین نو ویکھ لو. حسین پاک نے سب کچھ قربان کیتا. اللہ نے فرمایا پیارے خلیل تو سارا کچھ میرے نام تو قربان کر دیتا ہی, مال بھی دیتا ہی, جان بھی دیتی ہے, صرف امتحان سے مقام بلند کر دیتا ہے. اپنا خلیل بڑھا چھڑیا. کی بڑھا چھڑیا؟ خلیل. اچھا اللہ پاک نے سب نبیوں اپنی اپنی عظمت عطا فرمائیے, مگر جدو امام الانبیاء دی واری ہے نا, اللہ ساری شانات ساری عظمت ساری رفعت چک کے اللہ نے اپنے نبی دی جھولی چ پا چھڈی. ایتھے میں ایک سادی گل پیش کرنا چاہنا. جزاک اللہ. شعر یاد آ گیا, شاعر کہتا وہ کیا زندگی جو سواری نہ جاوے, وہ کیسی دوا کے بیماری نہ جاوے, پرا پھوک چھڈ ایسی دولت نیازی جڑی رب دے نام تو بیماری نہ جاوے. حضرت ابراہیم علیہ السلام سب کچھ وار دیتا. اللہ نے فرمایا خلیل بڑھا چھڈیا, سب نو عظمتاں دتیاں, لیکن اپنے حبیب دی باری اللہ نے فرمایا سونیا تینوں انج دی عظمت عطا فرمائی ہے جڑی میں قرآن دی آیت پڑھی سی, والا سوف یعطیک ربک فترضی. دنیا دے اندر سونیا تو مینوں راضی کیتا ہے, میں تینوں ایسی عظمت عطا فرمانی ہے کہ کل بروز قیامت میں رب کائنات تینوں راضی فرما دے گا. انہاں کا عطا فرماواں گا کہ تو راضی ہو جائے گا. اچھا سونے آقا علیہ الصلوۃ والسلام ایک گل جناب دے سامنے پیش کرنے لگا. میرے آقا علیہ الصلوۃ والسلام تشریف فرما رہے, ایک بی بی آئی چھوٹا جا بچہ لے کے, بچے دا نام ہے عبداللہ. کی نام ہے؟ میں فرمائش تے جناب لوگ واقع سنا رہے ہیں. قصص الانبیاء دے اندر علامہ جلال الدین سیوطی رحمۃ اللہ تعالی دوسری جلد صفحہ نمبر 160 تے لکھے ہے. جناب دے سامنے بڑی خوبصورت گل ہے. نا کی ہے بچے دا؟ بولو تو صحیح. عبداللہ. بچے نو لے کے, ہاں حضرت عامر بن قریظ رضی اللہ تعالیٰ دا بیٹا ہے. کی دا بیٹا ہے؟ عامر بن قریظ. بچے نو لے کے بی بی آئیے, جدو آقا علیہ الصلوۃ والسلام دی بارگاہ نو ویکھیا ہے تے حضرت عامر قریظ نو آواز دیتی. آپ خامد نے بی بی آتی ہے میرے سرکار کر دے. حضرت عامر بن قریظ نو بچہ دیتا ہے.
بچے دا نام عبداللہ تے عمر 4 سال کینی عمر ہے یہ بڑی حیرت والی گل ہے تے تسی توجہ نال سنیا گے بڑا پیارا موتی ہے تے میرا یقین ہے کہ تسی اننے بندے بیٹھے ہو اننے چو ایک دو نے سنیا ہوئے گی ایک گل ہور کسی نہیں سنی ہوئے گی گل بڑی پیاری ہے حضرت عامر بن قریظ نے بچہ چکیا 4 سال دی عمر ہے نائے عبداللہ حضور پاک خوش بیٹھے تے خوشی ویکھ کے نا حضور دی تے حضرت عامر آپ نے بچے نو لے کے نا حضور دی بارگاہ چاہے تے فرمان لگے اس بچے نو نا حضور کچھ عطا فرما دے بچے دا عبداللہ ہے ٹھیک ہے ہن عامر پھر قریظ ایک سلسلہ چل رہا ہے میں تینوں نام دس دیتے نے دادے دا بھی پوتے دا بھی تے باپ دا بھی حضور دی بارگاہ چاہیے یا رسول اللہ اس بچے نے کچھ عطا فرما دے آقا مسکرارے سال خوشی چویک کے نا جدو حضرت نے گل کی تھی میرے آقا نے فرمایا کی چاہیے کی چاہیے عرض کی تھی جو سونے تسی دے چھڑو فرمایا اپنی مرضی نال دیا جی یا رسول اللہ میرے آقا نے فرمایا بچہ نہ کیے کیا لگا جی عبداللہ جدو لب دے عبداللہ سنے آنا آقا خوش ہو پہلے بھی خوش بیٹھے خوش ہو گئے خوش کیوں ہوئے عبداللہ آپ دے ابا جی کا نام سی بولو ذرا سبحان اللہ کہہ چھوڑو ایتھے ایک مسئلہ بھی جناب نو دے جہاں تے ذرا بریکی نال سنیا جے توجہ نال سنیا جے بالخصوص وڈیرے بندے بابا جی بڑی توجہ کریا جے عبداللہ دا مانا ہے اللہ دا بندہ کی مانا ہے اچھا حضور دے ابے دا نام کینے رکھیا سی حضور دے دادا جی حضرت عبد المطلب نے تے لوکی اور کہندے پھر دے کہ معاذ اللہ نبی دے ابے نے کلمہ نہیں پڑھیا حضور تو پہلے چل گئے پتہ نہیں جلدی ہین کے نہیں بھی خدا دے بندے آپ دے دادا جی دا نا آپ دے ابا جی دا نا آپ دے دادا جی رکھ رہے نے عبداللہ اللہ دا بندہ ثبوت دے کے جا رہے نے لوگوں بات گلہ نہ کرے جے اسی حضور دی آمد تو پہلے اللہ نو مننا نہ لے حضور نے جدو نام سنے نا کہ بچے دا نام عبداللہ ہے حضور خوش ہو گئے کہ میرے ابا جی دا نام بھی عبداللہ سی یہ دا نام بھی عبداللہ ہے پھر تحفہ دیا حضور نے فرمایا بچہ منہ کھول سرکار دی بارگاہ بچے نے منہ کھولیا حضور نے اپنا لعاب دہل مبارک یعنی تھک مبارک بچے دے منہ چ دے دیتا یا رسول اللہ ادھر کی لبے گا 4 سال دا بچہ ہے کی فائدہ ہوئے گا یار اگلا جملہ سمجھ آخری گل تڑپ جائی میرے حضور دی عظمت ویکھ میرے آقا نے فرمایا اے لوگو اے میرے صحابہ میں نہ ہوا تانوں پانی دی لوڑ پوے پتھریلی زمین ہے پتھریلا علاقہ ہے پہاڑی لوگ تسی پہاڑاں تے رہن والے پانی لے آنا اوکھا ہے بور کرنا اوکھا ہے ٹویل دا دور نہیں ادو کوئی موٹر دا دور نہیں میرے آقا نے فرمایا لوگو ایک منٹ بھائی ٹھہر جا گل سنا دے میرے آقا نے فرمایا لوگو گھبرایا جے نہیں تانوں ہوے پانی دی لوڑ اس بچے 4 سال دے عبداللہ نو ایڈی سوٹی دے دیا جے کوئی پتھر سامنے رکھ دیا جے اے عبداللہ ڈنڈا مارے گا سوٹی مارے گا اے دا سوٹی مارن ہوئے گا اللہ پتھر چو چشمے پیدا فرما سبحان اللہ بچے دے سوٹی مارن لال چشمے پانی دے جاری ہوئے کتھے موسیٰ علیہ السلام آئے ہائے آئے بولو ذرا سبحان اللہ کتھے موسیٰ علیہ السلام اللہ دے نبی پتھر تے سوٹی مارن اللہ چشمے عطا کرے ادھر چھوٹا جہا بچہ کم سری دی عمر 4 سال دی عمر ہے مکے دا شہر ہے حضور کہن اے بچے نو دیو سوٹی بچہ مارے گا اللہ پتھروں تو بھی پانی پیدا فرما دے گا میرے حضور دی عظمت شان کی پوچھنا ہے بس آخری شعر گفتگو ختم ہر چشمے دا تو پانی پیوی متا کس وچ آب حیات ہوئے ہر بندے دی تو عزت کری متا کس وچ سید دی ذات ہوئے ہر رات رب دی نماز پڑھی متا کوئی تیرے واسطے شب برات ہوئے کوئی ہر محفل چ خوش ہو کے آیا کر متا کس وچ سونے دی ذات ہوئے ہر محفل چ خوش ہو کے آیا کر متا کس وچ سونے دی ذات ہوئے میرے سونے بھائیو گزارش ہے آج کل بہت بور فتن دور ہے لیکن میں جناب دے سامنے اپیل پیش کراں گا کسی نو نہ ویکھ اپنے آپ نو ویکھ کسے تے طنز کرن تو بہتر ہے اپنے گربان چ چھاتی پا کوئی کسی جگہ ہاتھ بن کے نماز پڑھدا ہے پڑھن دے
کوئی کس طرح کردہ کرن دے تو حضور دا نوکر ہے نا تو اپنی غلامی پیش کر تو آپ سجدہ ریز ہو تو خود قرآن پڑھ تو خود درود پڑھ تو خود سلام پڑھ خود حضور دیا گلہ کر خود حضور دیا صفتہ بیان کر تاکہ تیرا نام عبال سونا ہو جائے جنی دیر ایسا کسے دی غیبت چگلی کرنی یا کسے دی انگلی کھڑی کرنی انہی دیر چیز حضور دی ذات درود پڑھ لیا کریا تاکہ تیرا نام اعمال سونا ہو جائے اللہ دی بارگاہ دے اندر دعا ہے رب کائنات ساڈی حاضری قبول فرمائے ساڈے بزرگ میاں محمد یونس صاحب نو اللہ پاک جنت الفردوس دے اندر اعلی مقام نصیب فرمائے بھائی محمد یوسف صاحب نو دیگر لواحقین نو اللہ صبر جمیل عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین